صاحب کا موضوع یہ ہوگا مسلک اصحاب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک الاللام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتائے گنج بخشے، رنج بخشے، لج پالے، غریب نوازے، غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود، ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ، جنہاں نو آقا نہ پیارے اچھی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ میرے عزیز ساتھیوں، دوستوں، بزرگوں، میرے تو قبل خطابات دا سلسلہ جاری اور ساری ہے، میرے تو بعد انشاءاللہ تعالی میری جماعت دے جید خطبہ اور علماء تشریف فرمانے، اور انشاءاللہ تعالی تواڈے نال محو گفتگو ہونگے، بڑی ہی توجہ دے نال، کامل استغراق دے نال، مکمل یکجہتی دے نال، آج رات لکھے لا کے علماء قرآن دے کو، علماء اکرام دے کولوں عرشاں والے رب دا قرآن سنو اور مدینے والے مصطفیٰ دے سچے فرمان سنو۔ اللہ تعالیٰ آج مل کے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ میرے ذمے مضمون لگایا گیا ہے مسلک صحابہ، عظمت صحابہ رضوان اللہ علیہم اجمعین۔ جس انسان نے ایمان دی حالت دے اندر اپنیاں اکھاں نال پیغمبر دے چہرے نو دیکھیا اور پھر ایمان دی حالت چی دنیا تو چلا گیا ہے، انہوں صحابی کیا جاتا ہے۔ قیامت تک محدث بڑے پیدا ہونگے، مفسر اور مجدد بڑے ہونگے، شیخ الحدیث بڑے پیدا ہونگے، عالم خطیب بڑے پیدا ہونگے، پر ہن صحابی کوئی نہیں پیدا ہو سکا۔ اور نبی علیہ السلام دے او پروانے، دیوانے، شہباز، جاباز جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے، سارے جگ نو پل پلا بیٹھے، چھری پھیر محبتہ ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے،
روم چین فارس حبش چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے پسروری اونا ہور کی لینا خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ اسلام کی عظمت کے منارے ہیں صحابہ اسلام ہے دریا کنارے ہیں صحابہ اللہ کی رحمت کے فوارے ہیں صحابہ آقا ہے چاند اور تارے ہیں صحابہ اس امت کو ذرا بیدار تو ہو لینے دو یہ قوم پکارے گی ہمارے ہیں صحابہ نبی علیہ السلام نے صحابہ دی جماعت پاک باز جماعت اور جنہ دے بارے دے اندر قرآن نے جگہ جگہ تے اعلان کیتا ہے کہ او پکے مومن نے اور اونا دے ایمان نو اللہ پاک نے ساڑھے واسطے معیار بنا چھڑے بڑی توجہ نہ میری بات کو سننا ایمان تینہ چیزاں دے مرکے اور مجموعے دا نام ہے اقرار باللسان تصدیق بالقلب اور عمل بالجوارے زبان نہ اقرار کرنے دل نہ تصدیق کرنی ہے اور پھر وہ دے مطابق نیک اعمال کرنے یہ تین خوبیاں جنہ دے اندر موجود نے وہ ہے پکا مومن اگر اقرار باللسان ہے دل و تصدیق نہیں بندہ منافق ہے اگر زبان نہ اقرار ہے دل نہ تصدیق ہے عمل چنگا کوئی نہیں نماز نہیں پڑھدا روزہ نہیں رکھدا توفیق حج نہیں کردا تے او بندہ فاسق فاجر ہے اگر زبان نہ بھی اقرار نہیں دل نہ تصدیق نہیں عمل بھی چنگا کوئی نہیں تے بندہ کافر ہے اس دور کے اندر یہ تینہ چیزاں دا پورا ہونا بہت گھٹ لوکاں دے اندر ہے لیکن پیغمبر دے صحابہ ایسی جماعت ایسیاں پاک باز ہستیاں نے وہ نفوس قدسیہ کہ اللہ نے انہاں تینہ خوبیاں نو محمد دے یاراں دے اندر جمع کر دیتا ہے صلی اللہ اس واسطے انہاں نو مومن کیا قرآن نے اور انہاں دے بارے چ اعلان کیتا ہے سن لو اللہ فرماندے نے واللہ ولی المؤمنین میں مومنین دا یاراں کنہ دا یاراں مومنان دا یاراں یعنی نبی دے صحابہ دا او بولو تے صحیح اللہ نبی دے صحابہ دا یارے جڑے ہونوی مومن نے اللہ انہ دا بھی یارے اللہ ولی الذین آمنوا اللہ ولی ایمان والے آندہ جڑے ایمان والے نے وہ کون نے نبی دے صحابہ جڑے ایمان والے نے وہ کون نے جڑے پیغمبر دے صحابہ دا مسلک اختیار کر دے نے فرمایا یہ بھی ایمان والے نے اللہ پاک نے جگہ جا بجا اپنے نبی دے یاران دا ذکر کیتا ہے اللہ فرماندے نے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ اولئک هم الفائزون یبشرہم ربہم برحمت منہ ورضوان وجنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم
اللہ نے نبی دے یاران دا ذکر کیتا ہے، فرمایا میرے پیغمبر دے صحابہ ایمان لے آن والے، ہجرت کرن والے، اللہ دے رستے دے اندر مال تے جان نہ جہاد کرن والے، اللہ دے ہاں انہاں دے بڑے درجے نے، انہاں نو خوشخبریاں دے دیو، میری رضا مندی دیاں تے جنت دیاں، ہمیشہ ہمیشہ جنت دے اندر رہن گے۔ ایک اور مقام سن لو، اللہ فرماندے نے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یامرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمہم اللہ ان اللہ عزیز حکیم۔ وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ پھر کہہ دیو سبحان اللہ۔ اور پچھلا محلہ نہیں بولیا، اچھی کہو۔ فرمایا نبی دے صحابہ زکاتاں دین والے، نمازاں پڑھنے والے، برائی تو منع کرنے والے، نیکی دی دعوت دین والے، اللہ تو دے رسول دی اطاعت کرنے والے، اللہ فرماتے ہیں اولئک سیرحمہم اللہ، اسی انہاں نو اپنی رحمت دی چادر دے اندر لپیٹ لیا۔ کیتے قرآن تے شروع چ قرآن نے اعلان کیتا ہے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ نبی دے صحابہ ہدایت میں فلاح پان والے، کیتے اللہ فرماتے نے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک ھم المہتدون۔ کیتے اللہ فرماتے نے اولئک من الصالحین، کتے اللہ فرماتے ہیں اولئک ھم المؤمنون حقا، کتے اللہ فرماتے ہیں اولئک ھم الفائزون، کتے اللہ فرماتے ہیں اولئک ھم الصادقون، اولئک ھم الصدیقون، اولئک سیرحمہم اللہ، کتے اللہ فرماتے ہیں اولئک ھم الوارثون الذین یرثون الفردوس ہم فیہا خالدون۔ کہتے اللہ فرماتے ہیں اولئک حزب اللہ، کہتے اللہ فرماتے ہیں اولئک کتب فی قلوبہم الایمان، کہتے اللہ فرماتے ہیں اولئک ھم المتقون۔ قرآن جتھوں بھی پڑھا نبی دے صحابہ دی شان عیاں نظر آئے۔ کہتے اللہ فرماتے ہیں قد افلح المؤمنون، اچھی کہہ دے ہو قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ نعرہ تکبیر، جب تک سورج چاند رہے گا۔ اللہ توجہ میرے، میں بات کر رہا ہوا نبی دے صحابہ رضوان اللہ اج کی آندے نے اے لو جیو تے مرتد ہو گئے معاذ اللہ،
بدل گئے. رجال کشی شیعہ دی ایک کتاب ہے جدے صفحہ نمبر 12 تے لکھیا ہے 4 پکے مسلمان رہے باقی بدل گئے. آکھو استغفر اللہ، آکھو الیاذ باللہ. اور زمزم دا پانی پیتا جے کہ نہیں؟ اللہ تھانو مکے لے جائے تے پیائے. اللہ جڑے ہولی آمین آدھے نے 10 سال بعد لے جائے. اونچی مرو ہے آمین آکھو. مکے گئے ہو، زمزم دا پانی کتھوں نکلے ہے؟ بولو. جبریل نے پر مارے تے زمزم دا چشمہ کتھوں نکلے ہے؟ زمین دے وچوں. اس پانی نو اڈیاں کدیاں لگیاں نے؟ نبی اسماعیل دیاں. اور وہ پانی گیلنا چ پا کے اسی لے کے آنے ہاں. کئی مہینے ساڈے گھراں چ پیا رہندا ہے. کھڈیاں دا پانی گیلن چ پا کے رکھو، 2-3 مہینے تو بعد ویکھو گے او دے اندر سبز رنگ دا جالا پیدا ہو جائے گا. او دا ذائقہ بھی او نہیں رہے گا. لیکن زمزم دا پانی پا کے لے آنے ہاں، کئی سال ساڈے گھراں چ پیا رہندا ہے. او دا رنگ نہیں بدلتا، مزہ نہیں بدلتا، ذائقہ نہیں بدلتا. او کھڈیاں والیو کیوں نہیں بدلتا؟ اس پانی نو اڈی نبی اسماعیل لگی ہے، اس واسطے دا رنگ نہیں بدلتا. جس پانی نو اڈی نبی اسماعیل دی لگے او دا ذائقہ نہ بدلے، مزہ نہ بدلے، رنگ نہ بدلے. جس صحابی نو نبی دا سینہ لگے، پسینہ لگے، او کیویں بدل سکتا ہے؟ او تے پسینہ بھی اتنی برکت والا ہے، او تے پسینہ بھی اتنی برکت والا ہے. حضرت انس دے گھر مہمان آئے، ایک پونے چ روٹیاں لپیٹ کے حضرت انس نے رکھیاں کپڑے دے اندر تے کپڑا میلا سی. مہماناں نے برا محسوس کیتا. انس نے پونا لایا تے جا کے تندوری چ سٹ دیتا. یہ مہمان ویکھ کے بڑے حیران ہو گئے. یہ نے غصہ کر کے کپڑا جڑا پونا پونے تندوری چ سٹ دیتا ہے. تھوڑی دیر گزری تے تندوری چو او کپڑا کڈیا ہے، رومال کڈ کے چھا کے روٹیاں تے وچھا دیتا ہے چار کے. تے مہمان بڑے پریشان ہو گئے. ساڈی اکھ نے ایویں دا منظر نہیں ویکھیا کہ کپڑا اگ دے وچوں بچیا ہوئے. انس نو آندے نے دی وجہ کی ہے؟ کپڑا اگ چوں کیویں بچ گیا ہے؟ حضرت انس رضی اللہ تعالی عنہ میرے نبی دی خدمت کرن والے، آقا دیاں جتیاں صاف کرن والے، آندے نے تسی پوچھ دیو تے میں دس دینا وا. ایک دن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میرے گھر تشریف لے آئے سن. آپ نے پسینہ پوجن واسطے میرے کولوں کپڑا منگیا سی تے میں کپڑا نبی علیہ السلام دی خدمت پیش کیتا. جدوں دا سونے نے پسینہ صاف کیتا میں اینو کدی دھوتا نہیں. جدوں گندا ہو جاندا ہے اینو میں اگ چ سٹ دینا وا. نبی دے پسینے دی برکت دی وجہ تو میل سڑ جاندی ہے، کپڑا بچ جاندا ہے. جس کپڑے نو پسینہ نبی دا لگے او کپڑا آگ چ نہ سڑے. تے جس صحابی نو نبی دا سینہ بھی لگے تے پسینہ بھی لگے او کیویں سڑ سکدا ہے؟ او بول دے نہیں. علم نشرح لکو سینہ میرے پیر دا، ود کستوریوں پسینہ میرے پیر دا. اچھی کہہ دیو. علم نشرح لکو سینہ میرے پیر دا، ود کستوریوں پسینہ میرے پیر دا. جیڑی گلی گیا او گلی مہکا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. سید کونین دا تے جگ اوتے جا گیا. مدنی دے لبا تے کلام رب دا، بن کے رسول آیا کل جگ دا. مدنی دے لبا تے کلام رب دا، بن کے رسول آیا کل جگ دا. پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. جیڑے جیڑے آقا دے او یار بن گئے، او جنتاں دے لوکو حقدار بن گئے. جنو جنو آقا سونا سینے نال لا گیا، سید کونین دا تے جگ اوتے چھا گیا. اے نہیں میرے پیغمبر دے پروانے. صحیح البخاری دی حدیث سناواں، بات اگے چلاواں. قیامت نو جنت چ جانا ہے کہو انشاءاللہ. جانا ہے نا؟ ہاں انشاءاللہ جانا ہے. ہن تے وقت گیا کہ جدوں ٹاویں ٹاویں بھابی نظر آوندے سن.
وہ بول دے نہیں. اب ویکھو نا اج کدو بن ہی ٹوٹ گیا فلاٹی بھابیاں دا آ گیا آیا کہ نہیں؟ بولو تے صحیح. ہن وقت گئے کہ میں تنہا تھا انجمن میں, میں تنہا تھا انجمن میں, اب میرے رازداں اور بھی ہے. ہن تے ماشاءاللہ کوئی بستی کوئی قصبہ ایسا نہیں جتھے اہل حدیث نہ ہون. ضلع قصور چ پورے پورے پنڈ اہل حدیثاں دے نے الحمدللہ, پورے پورے پنڈ ضلع قصور چ فلٹ آیا وا. میں رمضان چ کراچی گیا, اوتھے اجتماع سن پروگرام, انہیں نے بڑے اجتماع الحمدللہ جویں سارے وہابی اس مسجد چ آ گئے الحمدللہ. کراچی دے اندر کثیر تعداد چ وہابی, حیدرآباد دے اندر کثیر تعداد چ وہابی, کوہار دے اندر وہابی. اور ویکھو اج کھڈیاں بھی بھریا ہے وہابیاں نال. ساڈے تے پابندیاں نہ لایا کرو, ساڈی کانفرنساں دے بارے چ باتاں نہ کریا کرو, اہل حدیث دے بارے دے اندر الزام تراشی نہ کریا کرو. وہابی گستاخ نے, بے ادب نے, غیر مقلد نے, اللہ دا شکر ہے, لیکن دنیا دی کوئی زبان اہل حدیث نو آج تک مشرک نہیں کہہ سکی. نعرہ تکبیر, بول دے نہیں گل بھی سمجھ آ رہی. ساڈے بارے چ نہ کیا کرو کہ اہل حدیث تے تھوڑے نے اہی بہتے ہاں. آندے نے کہ نہیں؟ بولو آندے نے نا اسی بہتے ہاں. تے بھابی میں کہا کوئی مسئلہ نہیں, 100 کھوتا ہوندا پیچھے چواری والا ایک ہی ہوندا, وہ سارے نو اگے لائی پھر. بول دے نہیں. اینا قلیل من عبادی الشکور کم من فئت قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ. لیکن الحمدللہ اللہ دا شکر ہے اج کھڈیاں بھریا وہابیاں نال, ضلع بھرے نے وہابیاں نال, قصور بھریا وہابیاں نال, مسرور بھریا وہابیاں نال, سیالکوٹ بھریا وہابیاں نال, ملتان بھریا وہابیاں نال, لاہور بھریا وہابیاں نال, پشاور بھریا وہابیاں نال, ضلع بھرے نے وہابیاں نال, تحصیلاں بھریاں نے وہابیاں نال, اے مکہ بھریا وہابیاں نال, مدینہ بھریا وہابیاں نال, جنت بھی بھرے گی وہابیاں دے نال ہی بھرے گی. اور نعرہ مارنا ہے سواد دا مارو نہیں دیتا ہے. آؤ تے صحیح سمجھو, میرے پیغمبر تے صحابہ جنت دے اندر جانا ہے. اللہ کہن کے جنتیو کسے چیز دی لوڑ ہے جے؟ اللہ کوئی نہیں. ادھروں گمان کرنے ٹہنی منہ اگے آ جاندی, اللہ کوئی کمی نہیں. فرمایا جنتیو 2 چیزاں میں تھانوں دینا چاہنا جڑیاں اس تو قبل کسے نوں نہیں دتیاں. پہلی گل جنتیو میں رب تھانوں اپنا دیدار کروانا چاہنا. کی کروانا چاہنا؟ اپنا دیدار کروا. اللہ اپنے نور دے پردے چکن گے, جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھیدا ہے. دوجی گل جنتیو اج میں تھوڑے تے راضی ہو گیا, کبھی ناراض. بولو جنتیاں نو آخری نعمت ملی, میں ناراض نہیں ہوواں گا. جدوں نبی دے صحابہ دی واری آئی, ابو بکر نو دنیا چ کہہ دیتا میں تیرے تے راضی ہاں, عمر نو کہہ دیتا میں تیرے تے راضی ہاں, عثمان نو کہہ دیتا میں تیرے تے راضی ہاں, علی نو کہہ دیتا میں تیرے تے راضی ہاں, طلحہ زبیر سعد سعید نو کہہ دیتا میں تھوڑے تے راضیاں. پتہ ہے چلدا ہے جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے اوتھوں نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے. او کوئی لے آؤ تے صحیح ایویں نہیں کیا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. ایمان اوویں لے آؤ جویں نبی دے صحابہ نے ایمان لے آندا ہے, ایمان اوویں لے آؤ جویں ابو بکر صدیق نے ایمان لے آندا ہے, ایمان اس طرح لے آؤ جویں عمر فاروق نے ایمان لے آندا ہے, ایمان اس طرح لے آؤ. قرآن ایک اور مقام اللہ فرماندے نے وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ, سن لو والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم.
کنے طبقے نے والسابقون الاولون ایک حضرت ربانی صاحب پیچھے چپ کر گئی تو ہلے آگے باشرے نے اللہ تعالیٰ صحت و عافیت والی زندگی دے اونچی کہہ دو آمین والسابقون الاولون ایک والمہاجرین دو انصار تین تے چوتھا کیڑا طبقہ ہے والذین تبعوہم جنہاں نے انہاں تنہاں دی پیروی کیتی فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا حدیث سن لو نبی علیہ السلام نے فرمایا سی میری امت دے 73 فرقے ہو گئے 73 ہون کے بنی اسرائیل دے 72 کلہم فی النار سارے جہنمی ہون گے الا ملت واحدہ ایک کوئی جنتی ہوئے گا قالوا من ہی یا رسول اللہ اللہ دے رسولو کیڑا جنہیں جنت جانا ہے آقا فرماندے نے نبی نے معیار دسیا ہے ما انا علیہ و اصحابی جدے تے میں تے میرے اور بولو میں تے میرے یعنی جڑے صحابہ دے مسلک تے ہوئے گا وہ ایک کوئی جنت بولو ایک کوئی جنت خطیب بغدادی نے کتاب لکھی شرف اصحاب الحدیث کے اندر ایک روایت آندی حضرت عبداللہ بن بشر نبی دے صحابی نے آندے نے میں جگاں دے پیر نو رات نو ستیا پیا خواب چ ملیا میں کیا اللہ دے رسول او کیڑا فرقہ ہے جڑا ناجی فرقہ ہے آقا فرماندے نے انتم یا اصحاب الحدیث او کون نے اہل اور بولو تے صحیح کون نے اہل انہاں 73 دے وچوں جڑا ناجی فرقہ کون ہے اہل حدیث آقا فرماندے نے ما انا علیہ و اصحابی پھر کہہ دیو سبحان جدے تے میں تے میرے صحابہ ہن نبی دا کوئی صحابی مقلد بولو ایک صحابی مقلد وقا دیو 1,44,000 صحابہ صرف ایک صحابی اور آخری صحابی نبی دی وفات تو 99 سال بعد فوت ہوئے حضرت ابو طفیل عامر بن واصلہ کنے سال بعد اور وہابیوں یاد کر لو کنے سال بعد 110 ہجری فوت ہوئے کنی ہجری حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ کنی ہجری پیدا ہوئے 80 ہجری کے اندر جدو نبی دا آخری صحابی فوت ہوئے امام ابو حنیفہ دی عمر 30 سال سی جاؤ علماء دی موجودگی کے اندر اس کانفرنس کے اندر اعلان کرنا چاہنا دنیا دا کوئی مولوی امام ابو حنیفہ دی ایک ملاقات نبی دے آخری صحابی نا ثبوت تسی دے دیو پیش تسی کر دیو رب کبریا کی قسم کھا کے کہنا ساری زندگی وہ دا مسلک بھی قبول کرانگا اس مولوی نو 1 لاکھ روپیہ انعام بھی دیا نعرہ تکبیر مسلک ابن حدیث شان صحابہ عظمت صحابہ حافظ محمد یوسف بسروری صاحب کوئی صحابی مقلد اور گج کے بولو کوئی صحابی مقلد نہیں اگر صحابی مقلد نہیں تو وہابی بھی مقلد کوئی کسی نو لان تان نہیں کوئی تبرہ باسی نہیں لیکن اپنی دکان تے اپنا سودا دے بندہ بیچ سکتا ہے کہ نہیں وہ بولو تے صحیح نہ کی ہو گیا جے نبی دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین حضرت معاذ بن جبل قید رضی اللہ تعالی عنہ فرماندے نے اما العالم فإن اهتدى فلا تقلدوه دینکم فرمایا دنیا دے لوگوں دین دے معاملے چ کسے دی تقلید کرنی او بولو
تقلید نہیں کرنی. حضرت عبداللہ بن مسعود کہندے نے لا تقلدوا دینکم الرجال, دین دے معاملے دے اندر کسے دی تقلید نہیں کرنی. کوئی صحابی کسے امام دا مقلد نہیں. انہاں کیویں ہونا سی؟ شاہ ولی اللہ نے حجت اللہ دے اندر لکھیا ہے تقلید دا سلسلہ 600 سال بعد پیدا ہویا ہے. تقلید 600 سال بعد معارض وجود دے اندر آئی ہے. میرے دوستو آؤ مسلک اہل حدیث دی صداقت, مسلک اہل حدیث دا اعلان سنو. کائنات دے اندر 1,44,000 صحابہ دی جماعت ہے. کسے ایک صحابی نے بھی کسے امام دی تقلید نہیں کی تھی, وہابی بھی نہیں کی تھی. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. نمبر 2 سن لو. کوئی صحابی ایسا وکھاؤ جن نے رفع الیدین کرن تو بغیر نماز پڑھی ہوئے. صرف ایک صحابی ہے. حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے جزء رفع الیدین لکھیا, وہ دے اندر بات لکھ دیتی لم یثبت ان احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انہو لا یرفع یدیہ. نبی دے کسے صحابی کو لو ترک رفع الیدین ثابت نہیں. کون امام بخاری جنہ صحیح البخاری لکھی؟ صحابی دکھا دیو جن نے رفع الیدین کرن تو بغیر نماز پڑھی ہوئے صحیح سند نہ, صحیح سند. اور مولانا خالد گرجاکی نے کتاب لکھی, وہ دے اندر 569 حدیثاں رفع الیدین کرن دیا نقل کی تھی. آج لوگ آندے نے بھابی تے مکھیاں چل دے, آندے نے کہ بولو تے صحیح. اور میں کیا دوست آئے اس نبی دی سنت ہے جدے وجود تے اللہ نے گندی مکھی بہن ہی نہیں دیتی, انہیں چلنی کتھوں تھی؟ مکھی بیٹھی ہوندی پھر چل دے میں مان لیندا. نبی دے وجود تے گندی مکھی بیٹھی نہیں جی. کچھا جی بوتل آ کے نمازا. میں کیا ایڈا جھوٹ ہے جویں بلی نو آکھو اونٹ ہے, اور بول دے نہیں. اور گل دی سمجھ آ رہی جے؟ میں اعلان کر کے جا رہا, آج نہیں کل نہیں 10 سال تک کوئی دنیا دا مولوی یا کچھا جو بت رکھن والی حدیث وکھا دے, رب کبریا دی قسم کھا کے کہنا جو زبان چو منگے گا انعام نہ دیا تے باپ دے نہیں. جاؤ بھائیا آفزا تھلے پسروری صاحب قدم بڑھاؤ. ویکھ لیا تسی کنے کو ساڈے نال. ائی جدو تقریر کرن واسطے ہونا ہے آ پسروری, تے جدو مسلک بیان کرنا ہے واہ پسروری, ہاتھ کڑی لگ جاندی ہے جا پسروری. مڑ کے ساڈے نال طریقہ بھی نہیں پوچھتے. کیوں جی ربانی صاحب او بولتے نہیں. علامہ نو بھی تھی کہندے رہے سو ہم تمہارے ساتھ ہیں. مڑ کے کنہ کو بات بدلے لے جے کی کیتا یہ بات کچھ بھی نہیں ہوا. توجہ نہ میری بات سنو, ساڈا حق ہے, ساڈا توکل اللہ دے مسلک بیان کرنا ساڈا حق ہے, لیکن کسے نو چھیڑنا میرا مقصد نہیں. نبی علیہ السلام دے کسے صحابی نے سنن الکبرا للبہقی جلدوم صفحہ 72 حضرت ابو اسماعیل محمد بن اسماعیل تابعی نے انہاں نو پوچھیا تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ یہ کہن لگے میں اپنے استاد حضرت ابو نعمان الفضل دے کولو لئی ہے. ابو نعمان نو پوچھیا تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ کہن لگے میں اپنے استاد حضرت حماد بن زید کولو لئی ہے. حماد بن زید نو پوچھیا تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ کہن لگے میں اپنے استاد ایوب سختیانی کولو لئی ہے. ایوب سختیانی نو پوچھیا تسی رفع الیدین کتھوں لئی ہے؟ کہن لگے میں اپنے استاد حضرت عطا بن ابی رباح کولو لئی ہے. عطا بن ابی رباح کون نے؟ جڑے حضرت امام ابو حنیفہ دے استاد نے.
عطا بن ابی رباح کون نے جدے متعلق امام ابو حنیفہ دا قول ہے ما رہی تو مثلہ ایدی مثل کائنات چ بندہ کوئی نہیں. عطا بن ابی رباح کون نے جدی 200 صحابہ نہ ملاقات ثابت ہے. عطا بن ابی رباح کون نے جنہیں پوری زندگی کے اندر ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی. عطا بن ابی رباح کون نے وہ لوگوں جنہاں نو پوچھا گیا تسی رفع الیدین کتھوں لئیے؟ عطا کہن لگے میں ابو بکر دے نواسے عبداللہ بن زبیر کو لئیے. عبداللہ بن زبیر نے پوچھا تو رفع الیدین کتھوں لئیے؟ کہن لگے میں اپنے نانے ابو بکر صدیق کو لئیے. ابو بکر نے پوچھا نانا جی تسی رفع الیدین کتھوں لئیے؟ فرمایا پتر میں اللہ دے رسول کو لئیے. اللہ دے رسول نو صدیق نے پوچھا تسی رفع الیدین کتھوں لئیے؟ کہن لگے میں جبریل کو لئیے. جبریل نے پوچھا تو رفع الیدین کتھوں لئیے؟ جبریل نے کہا میں رب جلیل کو لئیے. نعرہ تکبیر مسلک حق اہل حدیث مرکز ندار الاسلام لوگ بات کہتے ہیں لو جی منسوخ ہو گئی آندے نے کہ نہیں بولو دے سے آندے نے نا کی منسوخ ہو گئی یہ نہیں منسوخ ہو گئی. میں کیڑی سان نجری کیڑی سان نجری ایک پوچھن لگا جی نبی پاک دی آخری نماز رفع الیدین نہ وقت. میں کہا تو کون ہے جی؟ میں حنفی بریلویاں. میں بھائیہ تھلے تیرے عقیدے دے مطابق تے نبی پاک فوت ہی نہیں ہوئے نہ آخری نماز پڑھی نہیں جدو پڑھن دے تو وخا بھی لگا بولتے نہیں وہ بولو دے صحیح. میں کیا ساڑھے عقیدے دے مطابق کتاب تیری فیض الباری مولانا انور شاہ کاشمیری دی جلد نمبر 13 بخاری دی شرح مولانا انور شاہ کاشمیری نے لکھیا ہے. لوگوں تسی کہندے ہو کہ رفع الیدین منسوخ ہو گئی. انور شاہ کشمیری کہندا رفع الیدین دی تے راہ بھی منسوخ نہیں ہوئی. تسی پوری رفع الیدین دی گل کر آگے آ. علامہ عینی حنفی دی عمدۃ القاری جلد نمبر 5 صفحہ نمبر 474 حوالہ نوٹ کرو. آؤ اہل حدیث دی للکار تے غور کرو. علامہ عینی حنفی کون ہے؟ بڑا چوٹی دا عالم. کتاب عمدۃ القاری جلد نمبر 5 صفحہ نمبر 400 اور بولو تے صحیح 400. حضرت وائل بن حجر کہندے نے یمن دا شہزادہ لکھ دے نے وائل بن حجر 9 ہجری چ مسلمان ہوئے. آخری نماز انہوں نے جگاں دے پیر دے پیچھے پڑھی. آقا نے نماز پہ کے پڑھائی ابو بکر نو. ابو بکر نے صحابہ نو پڑھائی. آندے نے ابو بکر دے نال ہی میں کھڑا تھوڑا جا پیچھے سامنے نظر جگاں دے پیر تے پین رہی ہے. آقا نے آخری نماز بھی پڑھائی تے رفع الیدین کر کے پڑھائی. اور مرقات المفاتی مشکات دی شرح او دے اندر ملا علی قاری حنفی نے لکھی ہے کہ نبی نے اپنی زندگی 30,000 نماز پڑھی. اور کنے ہزار نماز پڑھی؟ اور وہابیو بولو کنے ہزار؟ 30,000 نماز. اور ہر نماز چ رکوع موجود ہے. رکعت جو ہی تے رکعت چ رکوع موجود ہے. کوئی رکعت ایسی نہیں جس کے اندر رکوع نہ ہو. صحیح البخاری کتاب الصلاۃ 5 حدیثاں نے مسلم 6 نے. آقا نماز نیتن لگیا رکوع جان لگیا رکوع تو اٹھ کے رفع الیدین کر دے سن. میں بات مسجد چ وڑ کے کہاں گا, قرآن پڑھ کے کہاں گا, منبر تے چڑھ کے کہاں گا, وضو کر کے کہاں گا. مسجد دے اندر بھی میرے نبی نے اپنی زندگی دے اندر ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی. ایک رکعت پوری نماز دی گل نہیں. کوئی دنیا دا مولوی صحیح سند نہ ایک نماز نبی دی رفع الیدین تو بغیر وکھا. ایک نماز, صرف ایک نماز اگر نبی نے نہیں پڑھی تو نبی دے صحابیاں بھی اور بولو تے صحیح نبی دے کسے صحابی بھی نہیں پڑھی. سارے صحابہ رفع الیدین کر دے رہے.
صحابیاں دا مسلک اوہی مسلک وہابیاں دا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا ایمان اوے لے آؤ جویں نبی دے صحابہ نے ایمان لے آندا ہے آگے چلنا میرے پیغمبر دا کوئی صحابی ایک وکھا دیو صحیح سند دے نال جنہیں زیر ناف ہاتھ بننے ہو ایک صحابی صرف ایک وفا عن وائل ابن حجر قال صلیت مع النبی صلی اللہ علیہ وسلم ووضع یدہ الیمنی ادھر میرے حال ویکھو یدہ الیمنی علی یدہ الیمنی وفرمایا لوگو ووضع یدہ الیمنی علی الیسرا ووضع یدہ الیمنی نبی دے صحابی حضرت وائل بن حجر آندے نے میں جگاں دے پیر دے نال کھڑا ہاں میرے پیغمبر نے سجا ہاتھ تے کتے کھبے تے سجا کتے رکھے ہے کھبے تے اللہ صدرے ہی دوویں ہاتھ کتے رکھے سینے تے سبحان صدر دا معنی کی ہے اور بولتے چھڑو سجا اتے کھبا تھلے ایویں ہی تو جدو تنی تو تھلے آئے گا پھر کھبا اتے تے سجا تو جدہ ٹیڈے تھے وہ تنی تو تھلے بن کے وکھائے 1000 روپیہ انعام دیاں گا عنایت اللہ ربانی صاحب کو لے گئے وہ بول دے نہیں لگا دی وڈے ٹیڈالا تنی تو تھلے بن کے بکھائے بندہ بندے کو معافی مانگ رہا ہاتھ کتے بند ہے وہ بولو ہے ایتھے بریلوی ہوئے دیوبندی بھائی ہوئے جو بھی ہے وہ ہاتھ ایتھے بن کے آکھے یار میں نو چھڑ میری جان بھی چھڑ معاف بھی کر کدی کہ بندے نے ایتھے ہاتھ بننے نے انہیں ایتھے ہاتھ بن کے آکھا معاف کری انہیں لا لتر لینا ہے چولے ایک تے غلطی کی دیا تو دوجا ہاتھ کتے واگے بارڈر تے بنن دے ہیں بول دے نہیں یا گنڈا سنگھ بارڈر تے وہ بولو تے صحیح جے انسان نو تنی تے ہاتھ بنا کے معافی مگانی وارا نہیں کھاندی تے رحمان نو کنے وارا کھاندی نعرہ تکبیر مسلک حق اہل حدیث مرکز ندار الاسلام مولانا یوسف قصوری صاحب جب تک سورج چاند رہے گا توجہ میرے والا سورج چاند رہے گا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ علماء اکرام یکم محرم نو حضرت عمر فاروق کی شہادت بیان کر دینے کہ نہیں بولو تے صحیح دیوبندی حضرات بریلوی حضرات سارے ہی کر دے ایمان دا حصہ ہے انہاں دا ذکر کر بلکہ اہل ایمان صحابہ دا ذکر کر حضرت عمر فاروق شہید ہوئے لیکن خنجر کنے مارے ابو لولو فیروز کتھے مارے اور بولو تے صحیح نافتے کتھے مارے اے نافتے تمام کتابات لکھے میں پوری دنیا دے اندر چیلنج کرنا حضرت عمر فاروق نو خنجر نافتے وجہ عمر دے ہاتھ زخمی کیوں نہیں ہوئے عمر فاروق دے ہاتھ زخمی کیوں نہیں ہوئے سویرے جا کے پوچھے آجے میں جمعہ دے رات گجرات تقریر کی تھی اوتھے اینی گل سن کے 3 دیوبندی والے حدیث ہوئے 3 دیوبندی میں کہا جاؤ پوچھو عمر دے ہاتھ زخمی کیوں نہیں ہوئے پتہ ہے چلیا خنجر نافتے وجہ عمر نے ہاتھ سینے تے بنے جیڑا مسلک سے آتیاں دا اوہی مسلک اور گج کے بولو اوہی مسلک فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا ایمان اوے لے آؤ جویں نبی دے صحابہ نے ایمان لے آندا ہے آؤ ذرا غور کرو اگے چلا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ صحیح مسلم صحیح بخاری توجہ فرمانا اپنی زبان دے وچوں اعلان کر دینے فی کل صلاۃ یقرؤ جنیاں نمازاں نے اون دے اندر قرات ہے قرات تو کی مراد ہے سورۃ فاتحہ ہے سورۃ او بولو سورۃ فاتحہ ہے اللہ اکبر کبیرہ کوئی نماز ایسی نہیں جدے اندر سورۃ فاتحہ بولو بولو سورۃ
فاتحہ نہیں، کوئی نماز ایسی نہیں، فرضی ہوئے، نفلان دی ہوئے، جنازے دی ہوئے، عید دی ہوئے، کوئی بھی نماز ہے اللہ اکبر۔ حضرت ابو ہریرہ کہندے نے ہر نماز دے اندر قرات ہے، لیکن ساڈے دوسرے بھائی وہ کی کردے نے اندر فرضاں دے اندر دوج قرات ہے، دوج قرات ہے ہی کوئی نہیں، تو بلکہ وہ امام نو بھی نہیں پڑھن دیندے، جنازے چ امام بھی نہیں پڑھدا، مقتدیاں نے پڑھنی نہیں تو کوئی امام بھی چھٹی دے وے، جدو زندہ ہوندا ہے ادو پیچھے سورۃ فاتحہ نہیں پڑھن دیندے، جدو مر جاندا ادو اگے رکھ کے نہیں پڑھدے، وہ بول دے نہیں۔ اے اللہ دی حمد بھی ہے، اللہ دی ثنا بھی ہے، رب دی بزرگی بھی ہے۔ سورۃ فاتحہ جڑی ہے نا، حضرت ابو ہریرہ کہندے نے جگاں دے پیر نے فرمایا سی جدو بندہ کہندا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، اللہ اکبر، جدو بندہ آندا الحمدللہ رب العالمین، عرشہ تو آواز ہوندی ہے حمیدنی عبدی، بندہ آندا الرحمن الرحیم، اللہ دے اسنا علی عبدی، بندہ کہندا مالک یوم الدین، اللہ دے مجدنی عبدی۔ یعنی اگر سورۃ فاتحہ نہیں پڑھیں گے رب دی بزرگی تے ثنا تے حمد بیان نہیں ہوئے گی۔ اس واسطے دوستو میں جڑی گل تساں احباب دے سامنے کرنا چاہنا، کسے ایک صحابی نے بھی فاتحہ تو بغیر نماز نہیں پڑھی، جنہیں پڑھی او دا نام پیش کرو، او دا نام پیش کرو۔ 1,44,000 صحابہ جو کوئی صحابی، جنازے اندر بھی سورۃ فاتحہ صحابہ نے پڑھی ہے۔ میرے سامنے حوالہ ہے مشہور تابعی حضرت نافع رحمت اللہ علیہ کہندے نے کان یرفع یدیہ فی کل تکبیرۃ علی الجنازۃ، حضرت عبداللہ بن عمر دے پیچھے میں نماز جنازہ پڑھی، حضرت عبداللہ بن عمر رفع الیدین، او بولو تے صحیح، رفع الیدین بھی کر دے سن۔ اگے دوسرا حوالہ سن لو، ساڈے ساتھی لوگ جڑے نے جنازے چ رفع الیدین بھی نہیں کر دے، تے رفع الیدین سورۃ فاتحہ دے بارے حضرت طلحہ بن عبداللہ بن عوف رحمت اللہ علیہ اے بھی تابعی نے، صحیح بخاری دے اندر 1335 نمبر حدیث ہے، اندر صلیت خلف ابن عباس علی جنازۃ فقرأ بفاتحۃ الکتاب۔ حضرت طلحہ کہندے نے میں حضرت عبداللہ بن عباس کے پیچھے نماز جنازہ پڑھی، انہاں نماز جنازہ دے اندر سورۃ فاتحہ، او بولو تے صحیح، سورۃ فاتحہ پڑھی۔ پھر میں کیوں نہ کہہ دیا یہی مسلک صحابیاں دا ہے، یہی مسلک اج دے وہابیاں دا ہے۔ اگے تراویح دا مسئلہ آ گیا ہے، میں اگے چلا تراویح دے بارے حضرت امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ابی بن کعب تے سیدنا تمیم داری نو حکم دیتا کہ تساں لوکاں نو 11 رکعتاں پڑھانیاں نے، کنیاں رکعتاں 11 رکعتاں پڑھانیاں نے۔ موطا امام مالک جلد نمبر 1 صفحہ نمبر 14 حدیث نمبر 249، سند بھی ٹھیک ہے۔ توجہ اگے حضرت سیدنا حضرت صاحب بن یزید رضی اللہ تعالیٰ عنہ صحابی آندے نے کننا نقوم فی زمان عمر بن الخطاب رضی اللہ عنہ بإحدى عشرة رکعۃ، اسی عمر دے دور دے اندر 11 رکعتاں پڑھنے سا۔ کنیاں رکعتاں اوچی بولو تے صحابی کنیاں پڑھ دے رہے نے، اور بولو تے صحیح 11 تے وہابی کنیاں پڑھ دے نے۔ دوسرے بھائی یہ بات کہیں دے رہے کہ نہیں جی 20 تو کم تے 20 تو زیادہ بھی نہیں ہونی چاہیے، تے بارے چے کیا جاندہ مکے چ مدینے چ 20 پڑھیاں جاندیاں، ایک امام 10 پڑھا کے وہ بولو چلا جاندہ ہے۔ حرمین دے امام دا فتوہ بھی آیا سی تراویحاں دے بارے، شاہ صاحب دے مدرسے دے وچوں نا ایک رسالہ چھپدا سرگودے تو، او دے اندر عبدالرحمن سدیس اور شریم دا فتوہ آیا سی کہ نبی پاک دی سنت صرف 11 رکھتا ہے، اور جننے حرمین تو علاوہ جنیاں مسیطاں نے نباتی ساریاں مساجد دے اندر 11 رکعتاں پڑھیاں جاندیاں۔
چلو 20 تراویاں والی گل ایک پاسے ہو تے رفع الیدین بھی کردے نے ہاتھ بھی سینے تے بندے نے نمازاں اول وقت چ پڑھدے نے آمین اچھی کہندے نے او بول دے نہیں یار پورے سعودی عرب چ پکی قبر او بولو تے صحیح نا اگر عمل کرنا تو پھر سارے تے عمل کرو رفع الیدین کرو ہاتھ سینے تے بنو آمین اچھی کہو اہل حدیث دا مسلک اللہ دے فضل نہ پاسے دا سونا ہے جیڑا مسلک نبی دے صحابیاں دا اوہی مسلک اج دے او بولو تے صحیح اج دے وہابیاں دا آؤ اگے چلنا نبی علیہ الصلوۃ والسلام جن صحابی گزرے میں سارے نے جرابہ تے مسا کیتا ہے بولو لیکن حنفی بھائی بولو وہ آندے نے جراب موٹی بھی جراب ہو دے تے بھی مسا جائے لیکن اگر جرابہ دے مسا کر دینے کون باب المسح علی الجوربین محدثین نے باب قائم کیتے نے احادیث کے اندر اور نبی دے صحابی حضرت علی حضرت برا بن عازب حضرت عقبہ بن عمر حضرت سہل بن سعد حضرت ابو امامہ اے صحابہ مصنف ابن ابی شیبہ دے حوالے دے نال اے پیغمبر تے صحابہ جرابہ تے مسا کر دے سن او صحابی بھی جرابہ تے مسا کر دے رہے نے وہابی بھی جرابہ تے حنفی مر جائے گا حنفی بھائی جراب تے مسا نہیں کرے اور اگے آؤ توجہ میرے وال بندہ نماز پڑھ رہے نماز پڑھ دیا اگر پچھو بندے نے آن کے کیا السلام علیکم تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نے کہیں دینے تھوڑا جہاں ہاتھ چوکے نا تے کہے اشارات کرے ایسرا ادھر توجہ میرے وال رکھو ایسرا ہاتھ چکے بندے نے نماز پڑھ دیا سلام لئیے ہاتھ چوکیوں دا جواب دے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بھی یہی کہیں دے رہے لیکن فقہ حنفی دے اندر لکھیا نماز پڑھ دیا کو سلام کہے او دا جواب دینا اور بولتے چھڑو جواب نہیں دینا اللہ اکبر پھر من فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا میں فرمایا ایمان اوے لے آؤ جویں نبی دے صحابہ نے ایمان لے آندا ہے وَالَّذِينَ اتَّبَعُوهُمْ بِإِحْسَانٍ رَضِيَ اللَّهُ عَنْهُمْ نبی علیہ السلام دے صحابہ آؤ ایک دو مسئلہ اور بیان کرا جگہ دے پیر دے یار جن نے میرے پیغمبر دے یار سن ایک ویتر بھی پڑھ دے سن کنے ویتر اللہ بھی ویتر ہے تو ویتر نو رب پسند کرتا ہے اللہ ویترن و یحب الویترا ویتر دا معنی ایک اللہ ہوندہ ہے پاویں 3 پڑھو ویتر ایک ہوئی ہے 5 پڑھو 4 نفل نے ویتر ایک ہی ہے نبی دے صحابی ایک ویتر پڑھ دے سن حضرت ابو ایوب انصاری 1 حضرت سعد بن ابی وقاص 2 حضرت معاویہ 3 حضرت عثمان بن عفان 4 اے پیغمبر دے او صحابہ جید صحابہ جڑے پوری زندگی ایک وتر پڑھ دے رہے نے او ایک وتر صحابیاں بھی پڑھیا تے اج دے وہابیاں بھی پڑھیا نعرہ تکبیر مسلک اہل حدیث مرکز نظار الاسلام مولانا یوسف مسروری صاحب حضرت عبداللہ بن عمر بارش دے اندر 2 نمازاں کٹھیاں کر دے سن کنیاں نمازاں اوچی بولو 2 نمازاں کی کر دے سن کٹھیاں اور الحمدللہ بارش ہو جائے تے اہل حدیث بھی شام عشاء کٹھی او بولو تو ہی تے اسرا بھی کٹھی پڑھ لیندے ہو لیکن حنفی بھائی مر جان کے 2 نمازاں کٹھیاں نہیں کرن عرفات بھی کٹھیاں نہیں کرن شاہر بانی صاحب میرے نال ہی سن اوتھے بھی ظہر تے عصر امام میدان عرفات 2 رکعتاں پڑھاندا ہے انہاں نماز بھی پوری پڑھنی ہے تے پڑھنی بھی الگ الگ ہے یعنی ایک کری ظہر پڑھنی ہے بعد پھر عصر پڑھنی عصر نال نہیں کٹھیاں نہیں کرنی پڑھنی بھی پوری ہے تے زور دے ٹائم ظہر تے عصر دے ٹائم عصر لیکن نبی علیہ السلام نے کی فرمایا اذان 1 تکبیرہ 2 میدان عرفات کے اندر 2 رکعتاں پڑھنی ہے
لیکن الحمدللہ اس حدیث تے بھی عمل کر رہا تے اہل حدیث ہی کر رہا. میں اتنے ایک مولوی نو کیا میدان عرفات میں کہا یار 2 رکعتاں نے آندا جی یہی مقیم ہاں. میں کہا جڑے مکیوں آئے نے وہ مقیم نہیں وہ بھی اتنے 2 ہی پڑھن نبی علیہ السلام کی حدیث ہے. آندا جی ٹھیک ہے حدیث اپنی جگہ دے میں حنفی ہاں. میں کیا ان احرام نہ میں بنیا ہوندا تے تینوں وہ گوڈا پھیرنا ہی جڑا کہ نہ پھیر. بولو اللہ اکبر. یعنی کہ اے حال ہے. اب ویندے نہیں ایک کلپ چلدا ہے ٹیلی فوناں دے اندر علامہ طاہر القادری صاحب وہ کہندے نے کہ امام بخاری بھی رفع الیدین کرتے تھے, امام مسلم بھی, امام ابو داؤد بھی, امام ترمذی بھی, امام نسائی بھی, ہمارے غوث الاعظم تمام کائنات کے غوث الاعظم پیر عبد القادر جیلانی بھی رفع الیدین کرتے تھے. لیکن یہ تمام جنت میں جائیں گے, میں اس لیے رفع الیدین نہیں کرتا, میں حنفی ہوں. بھئی رفع الیدین کرنے والے بھی جنت میں جائیں گے. آپ جا کے دیکھ لینا امام بخاری ہوں گے کہ نہیں جنت میں, امام مسلم ہوں گے کہ نہیں جنت میں, امام ابو داؤد, ترمذی, نسائی, ابن ماجہ سب ہوں گے کہ نہیں. ارے نیچے آ جائیں حضور غوث الاعظم میرے اور آپ سے اور کل دنیا کے شیخ عبد القادر جیلانی ہوں گے کہ نہیں جنت میں. یہ سب رفع الیدین کرتے تھے. اب میں ان کا مرید ہوں, میں حنفی ہوں, میں رفع الیدین نہیں کرتا. یعنی کہ اے حال ہے. اب ویندے نہیں ایک کلپ چلدا ہے ٹیلی فوناں دے اندر علامہ طاہر القادری صاحب وہ کہندے نے کہ امام بخاری بھی رفع الیدین کرتے تھے, امام مسلم بھی, امام ابو داؤد بھی, امام ترمذی بھی, امام نسائی بھی, ہمارے غوث الاعظم تمام کائنات کے غوث الاعظم پیر عبد القادر جیلانی بھی رفع الیدین کرتے تھے. لیکن یہ تمام جنت میں جائیں گے, میں اس لیے رفع الیدین نہیں کرتا, میں حنفی ہوں. اللہ تعالی دین دی سمجھ عطا فرمائے. حضرت عبداللہ بن عمر بارش دے اندر بھی 2 نمازاں کٹھیاں کر دے سن. آؤ اگے چلا سفر دے اندر حضرت ابو موسیٰ اشعری مصنف ابن ابی شیبہ دے حوالے دے نال زور دے نال عصر, مغرب دے نال عشاء. حضرت ابو موسیٰ اشعری حضرت سعد بن ابی وقاص جڑے سن وہ سفر دے اندر 2 نمازاں کٹھیاں کر دے سن. لیکن آل تقلید مر جان گے سفر چ بھی 2 نمازاں کٹھیاں نہیں کریں. گل دی سمجھ آ رہی ہے کہ کوئی نہ وہ بولو دے صحیح. لیکن الحمدللہ اہل حدیث نبی دے صحابہ دے عقیدے دے چلن والے اس واسطے نبی دے دور چ صحابی ودے سن, برکت قرآن حدیث دی سی. اج دے دور چ وہابی او بولو ودن ڈے نے کہ نہیں, بولو دے صحیح. اج تو 20-25 سال پیچھے ٹر جو کھڈیاں چ کنیاں مسیتاں سن اپنیاں, بولو تو ہن کنیاں نے 40 دے قریب. آج تو 20 سال پیچھے ٹر جو وہابی ودے نے تے مسیتاں ودیاں نے تے لوکاں نے وہابی ہونا ہی ہونا, مولویاں حجریاں وچ بیٹھ کے رونا ہی رونا. انہاں نوں رون دے کیوں ساڈا مسلک نبی دے صحابہ والا ہے. کوئی صحابی ایسا وکھا دیو جنہیں حلالہ, بولو دے صحیح, ایک صحابی وکھا دیو 1,44,000 ایڈا وڈا بغدر ہے جڑا میں سٹ کے ٹر چلیا, کوئی مائی دا لال چک نہیں سکدا. آؤ 1,44,000 صحابہ دے وچوں کوئی ایک صحابی وکھا دیو جنہیں حلالہ معاذ اللہ لیاذ باللہ استغفر اللہ اللہ میری توبہ حلالہ کیتا ہوئے یا کروایا. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے میں امیر المومنین نے حکم دیتا واللہ لَأُوتَا بِمُحَلِّلٍ وَلَا مُحَلَّلٍ إِلَّا رَجَمْتَهُمَا. جیڑا حلالہ کرے گا کروائے گا عمر فاروق انہوں پتھر مار کے رجم کرے گا. نعرہ تکبیر, مسلک اہل حدیث, علماء اہل حدیث, حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب. نبی دی حدیث بھی لعن اللہ المحلل والمحللہ, حلالہ کرن والا کروان والا ہوتے تھے
ایک بی بی نو نا طلاق دے دیتی مولوی کو ٹر کے میاں بیوی وہ کہن لگے ہوں مولوی کہن لگا جی لالا بی بی کہن لگی سیانی سی ہو وہ کہن لگی مولوی کدا اے بی بی تیرا انہیں کہا طلاق کس اترے نے دیتی ہے لالا میرا کرنے ہیں حلالہ ایدہ کرو جدا گناہ ہے گناہ کرے کوئی تو پھوکتے کوئی اِنَّا لِلَّهِ وَإِنَّا اس واسطے جڑا مسلک نبی دے صحابہ دا ہے اوہی مسلک اج دے وہابیاں دا ہے والذین اتبعوہم بِإِحْسَانٍ رضی اللہ عنہم ورضوا عنہ وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ جڑا مسلک صحابہ دا حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے جن نے کیا نبی نو علم غیب ہے انہیں بھی جھوٹ بولے ہے انہیں بھی جڑا عقیدہ نبی دے بارے چ صحابیاں دا ہے وہی مسلک اج دے وہابیاں دا ایسی بھی کہنے کہ نبی تو اللہ تو علاوہ کسے نو علم غیب قُلْ لَا أَقُولُ لَكُمْ عِنْدِي خَزَائِنُ اللَّهِ وَلَا أَعْلَمُ الْغَيْبَ وَلَا أَقُولُ لَكُمْ إِنِّي مَلَكٌ قُلْ لَا أَمْلِكُ لِنَفْسِي نَفْعًا وَلَا ضَرًّا إِلَّا مَا شَاءَ اللَّهُ وَلَوْ قُلْتُ أَعْلَمُ الْغَيْبَ لَاسْتَكْثَرْتُ مِنَ الْخَيْرِ وَمَا مَسَّنِيَ السُّوءُ اس واسطے دوستو عقیدہ اپنا کے جاؤ 40 مسائل نے جڑے نبی دے صحابہ نہ اہل حدیث دے مل دے لیکن ٹائم چونکہ علماء دی کثیر تعداد ہے پھر انشاءاللہ وقت ملیا ایتھوں ہی گل شروع کرانگے وآخر دعوانا اے بھائی عبدالحمید محمدی صاحب تشریف لے آئے نے یہ جامع مسجد خالد بن ولید نزدیک ریلوے اسٹیشن رائے ونڈ دار التوحید کیسٹ اینڈ سی ڈی سینٹر انہاں دے کولوں تھانوں اج دیاں سیڑیاں جڑیاں نے مل جاندیاں جملے مرکز نداء الاسلام دے متعلق پیش کراں گا پھر اللہ نے توفیق دیتی مرکز نداء الاسلام دے اندر اج کانفرنس پیاری ہے مرکز نداء الاسلام دے اندر اج کانفرنس پیاری ہے دیکھو حافظ عالم اکٹھے ہو گئے حافظ عالم حافظ اکٹھے ہو گئے سارے قرآن دے قاری بھئی مرکز نداء الاسلام دے اندر اج کانفرنس پیاری ہے مرکز نداء الاسلام دے اندر اج کانفرنس پیاری مرکز والے دیکھو کنی سونی محفل جمائی ہے مرکز والے دیکھو کنی سونی محفل جمائی ہے کھڑیاں اندر دوروں دوروں اج دیکھو خلقت آئی ہے جی کھڑیاں اندر دوروں دوروں اج دیکھو خلقت آئی ہے اج دیکھو خلقت آئی ہے علماء دی تعداد یارو بڑی اج تھے پاری ہے جی مرکز نداء الاسلام دے اندر اج کانفرنس پیاری یہ جی مرکز نداء الاسلام دے اندر مرکز نداء الاسلام دے اندر اج کانفرنس پیاری ہے علماء اہل حدیث کے بارے بھی سن دے جاؤ نظرہ نعرہ تکبیر مسلک کے اہل حدیث مرکز نداء اسلام حافظ سلمان ربانی صاحب بلال تبسم نے نعرہ ماریا بلال تبسم نے نعرہ ماریا کس کے نہیں آیا تو واٹا جواؤ دسو کی میں حافظ یوسف
یوسف مسروری دا شروع ہووے خطاب نعرہ مارے گا بلال تو بسم ہن اگے تے وجی نکی جی ناری ہے واہ جی واہ واہ کا ٹھیم موڑ پڑ گیا ہائے ہائے نعرہ تکبیر مسلک کے اہل حدیث یہاں میں اپنے شہداء کا تذکرہ کرنا چاہتا ہوں جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا یزدانی کے بیٹے زندہ ہیں یزدانی کے بیٹے علامہ کے بیٹے بلال تو بسم ہی کھڑیاں میں او بول بول کھڑیاں میں زندہ ہے توجہ نال سماعت فرمانا چند جملے مرکز نے داؤل اسلام دے اندر اج کانفرنس پیاری ہے اج کانفرنس پیاری ہے حق مسلک دی کستوری ہے حق مسلک دی کستوری ہے جیوے یوسف پسروری ہے جیوے یوسف پسروری ہے جیوے یوسف پسروری ہے مشرکہ لئیے بدتیاں لئیے مشرکہ لئیے لگدا یارو بندہ اے بڑا پاری ہے مرکز نے داؤل اسلام دے اندر اج کانفرنس پیاری ہے یزدانی علامہ یزدانی علامہ یزدانی علامہ یزدانی علامہ یزدانی علامہ شیر یارو اسٹیج تے آگے گج دے سن یزدانی علامہ شیر کو رب دے جتوں بھی آگے گج دے سن مشرک بدتی ایتا سن قرآن دیا میدان نو چھڑ کے پج دے سن میدان نو چھڑ کے پج دے سن میدان نو چھڑ کے پج دے سن علامہ تے یزدانی دین دے اتوں جان چواری ہے مرکز نے داؤل اسلام دے اندر اج کانفرنس پیاری ہے لو تین چار جملے سنو تے اپنی بات نو ختم کرا علماء اہل حدیث کے بارے کیوں نہ کہندا جاواں شیر پنجاب مولانا منظور صاحب سونا لقبے شیر پنجاب میاں مولانا منظور صاحب سونا لقبے شیر پنجاب میاں حق سجدے کر دے جتھے جاندے بھی اونے خطاب میاں جتھے جاندے بھی خطاب میاں اج مرکز نے داؤل اسلام دے اندر اونا دی انتظاری ہے مرکز نے داؤل اسلام دے اندر اج کانفرنس بولو کانفرنس پیاری ہے جی مرکز نے داؤل اسلام دے اندر اج کانفرنس پیاری ہے اللہ سونے نے کرم کمایا اللہ سونے نے کرم کمایا سید ستین شاہ نقوی آیا اللہ سونے نے کرم کمایا سید ستین شاہ نقوی آیا سید ستین شاہ نقوی آیا سنیا آنا فیصلہ آباد تو عبدالحفیظ قاری ہے مرکز نے داؤل اسلام دے اندر اج کانفرنس پیاری ہے کاموں کی تو آیا یارو کاموں کی تو آیا یارو جانشین یزدانی ہے کاموں کی تو آیا یارو جانشین یزدانی ہے جتا نام کاری محمد جتا نام کاری محمد حنیف صاحب ربانی ہے عبدالوہاب صدیقی آیا عبدالوہاب صدیقی آیا جدی سلمان ربانی نل یاری ہے مرکز نے داؤل اسلام دے اندر
अंदर अज कॉन्फ्रेंस नारा तकबीर मसलक के अहले हदीस शेर अहले हदीस हाफिज मोहम्मद यूसुफ पसरूरी साहब बिलाल तबस्सुम साहब मेरे यार दा रब ने गला स्प्रिंग तरह बनाया अल्लाह इन्हें सलामत रखे और कह दो आमीन लो आखिरी 2-3 जुमले सुनो ते अपनी बात को खत्म करा वक्त बड़ा कलील है मरकज ने दाउल इस्लाम दे अंदर मरकज ने दाउल इस्लाम दे अंदर आज कॉन्फ्रेंस पे आ रही है आज कॉन्फ्रेंस पे आ रही है कारी यासीन बलोच ने कीता किताब पे मिसाली है कारी यासीन बलोच ने कीता कारी यासीन बलोच ने कीता अज खिताब बड़ा प्यारा है मरकज ने दाउल इस्लाम दे उत्ते रब दा फजल ए सारा है रब दा फजल ए सारा है दूरों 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 वेखो आई खलकत किन्नी सारी है मरकज ने दाउल इस्लाम दे अंदर आज कॉन्फ्रेंस पे आ रही है औने वाला है हको सदाकत दी एक निशानी यारो औने वाला है हको सदाकत दी एक निशानी यारो जिदा नाम हाफिज अब्दुर रऊफ यज़दानी यारो जिदा नाम हाफिज अब्दुर रऊफ यज़दानी यारो तलबा मरकज निदाउल इस्लाम दी तलबा मरकज निदाउल इस्लाम दी उलमा नल वफादारी है मरकज निदाउल इस्लाम दे अंदर मरकज निदाउल इस्लाम दे अंदर आज कॉन्फ्रेंस पे आ रही है हाफिज आलिम इकट्ठे हो गए सारे कुरान दे कारी है।